اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین بے شمار والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین برعظمت مصطفیٰ صلوات اللہم صلی علی محمد ووصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین بالرخصار وارث صلوات اللہم صلی علی الذی ردت لو شمس مرتين ضربات علی فی یوم الخندق افضل من عبادت ثقلین نعرہ حیدری آدھا پیاں چایا میات سجاد سکینہ دا جڑے رومن دی نیت آئیو بھلا انہیں ہائی کر کے رو ڈالے جی لکھ پھری آکھا چایا میات سجاد سکینہ دا ایویں لکھئے کل علماء کیویں چاہے زین زندان چلے ہوئے آئے پیاں گھاس رسیاں دے ازادار دی ہے نکل دیاں شطر تے ہائے چم دیاں ہیں اکبر دیاں خفیہ یا زہرہ مرحبا مرحبا بھلا ہو جندی ہائے نکلیے بھلا ہو جندی ہائے نکلیے میں لکھ پھر یاداں نوکران انشاءاللہ پتران دیاں خوشیاں نصیب انہیں جی لکھ پھر آکھاں جی بابا ہاں مرحبا بزرگ سوال کر کے آدن لتیاں تو کوئی نہ
اگر میں اشارہ کر دیتا تو کوئی جوان مر نہ جاوے، گھوڑیاں نال اتنی بھجائیاں نے رسیاں زخمہ چوائے گئیاں ہیں، زخمہ دے منہ بند ہو گیا، جیڑی آدھیا یوتھے مریندا ہے، جیڑی بابے دی بوسا گا۔ واہ بھائی واہ، واہ نہ تھکنا لے لوگو جی لکھ ویری آکھاں چایا میات سجاد سکینہ دا باندی تیسری تے چوتھی سطر ماتویہ واسطے ایویں لکھے آئے کول غریب بن کے علماء کیویں چاہے پیا گھاس رسیا دے ہائے چم دیا ہیں اکبر دیا پھکھیا ماتمی نال گالے باکرہ دے پیو دے غربت دا توانو کیڑا حال سناوا ودا پوچھ دے پیو دیکھا تلا تو وہ کہ تو بھین دی کبا بڑا امیر بندہ ہے جندی ہائے نہ نکلے جی لکھ ویری آکھا بھلاو ماتم کر کرو منالے باکرہ مرحبا دے پیو دی غربت دا کوئی غربت نہیں تو ویڈی میں کہڑا حال سناواں ہائے ودا پوچھ دے پیو دے ہائے قاتلہ تو کت بھین دی کبار بھلاؤ بھلاؤ میں لکھوری آقا باکرہ دے پیو دے ہائے غربت دا میں کہڑا حال سناواں ودا پوچھ دے پیو دے ہائیوں قاتلہ تو کت بھین دی کبار بناؤں اللہ اکبر اللہ اکبر آکو تے خون دی مسنا لکھو یا بند پڑھ دا رومن آلیو اے پیو دے قتل دیو گوائے جڑے ویلے بھرے دربار شمر نے آکے جو میں حسین کٹھاتا ہے یزید جواب چاکے حسین نماز نہیں پڑھ دا بھلاوے جن سمجھ آئیے رومن آلیو نماز دا نام آیا بدے ہتھا نال ٹور پئیے بھرے دربار شبیر دی دھی قاتل علموں کر کے پیا دیئے اے آدھے نماز نہیں پڑھدا رو کے پیا دیئے اندی منات کے تے تو پڑھان تھڑے ایمار ظلام مرحبا مرحبا